سدھی ہائی ول تاں کوئی نہیں۔ بہت اچھی، بہت اچھی، واہ، واہ۔ سدھی ہائی ول تاں کوئی نہیں۔ کیا بات۔ بڑے ایڈی گل۔ ہائے۔ کیا بات ہے۔ سدھی ہائی ول تاں کوئی نہیں۔ بڑے ایڈی گل تاں کوئی نہیں۔ واہ۔ توں عرشاں دے خواب چا ویکھے، میری دلڑی تل تاں کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ تینوں دلوں بسم اللہ ہائی، اچھا۔ کملا بندہ بھل تاں کوئی نہیں۔ بہت اچھے جملے۔ بہت اچھے۔ تیرے سنگ جو نبھیا سوہنا، لحظے ہک دا پل تاں کوئی نہیں۔ کیا بات۔ تے تیرے وانگوں چھڈ دیندا میں، میرا ہتھ وی شل تاں کوئی نہ۔ تیرے وانگوں چھڈ دیندا، میرا ہتھ وی شل تاں کوئی نہ۔ پانی دیو نا بھائی۔ شعر لکھیا کہ سوہنی بولی کچے گھڑیا۔ واہ بھائی واہ، اچھا ہے۔ سوہنی بولی کچے گھڑیا، ایڈی اچی چھال تاں کوئی نہ۔ سوہنی بولی کچے گھڑیا، ایڈی اچی چھال تاں کوئی نہ۔ سوہنی بولی کچے گھڑیا، ایڈی اچی چھال تاں کوئی نہ۔ کیچ دسیندا ہاسوں کعبہ، سسی کانوں تھل تاں کوئی نہ۔ سسی کانوں تھل تاں کوئی نہ۔ توں کھڑکا کے جاندا بنیوں، دل دربار دا ٹل تاں کوئی نہ۔ توں کھڑکا کے جاندا بنیوں، دل دربار دا ٹل تاں کوئی نہ۔ قسمیں مینوں چھڈ کے جگنو، رلے جتھے رل تاں کوئی نہ۔ بھائی، بہت اچھے۔ بہت شکریہ۔ اک نظم دی اجازت ہے؟ نظم دا عنوان ہے جی لیکھ۔ جمدی اے تاں ہاسے مونہاں اتوں لہہ جاندے ہن۔ ماں نوں جگ دے مہنے ملدے ہن۔ کوئی آہدا اے کیڈی بھوری قسمت ہائی آ، ایڈے وڈے گھر دی پہلی نونہہ ہو کے توں پہلے سٹے دھی جمی چا۔ ایڈے وڈے گھر دی پہلی نونہہ ہو کے توں پہلے سٹے دھی جمی چا۔ پیو نوں داج بناون اوکھا دسن لگدا اے۔ کیویں جلدی وڈی ہوسی، کیویں بھارا سر توں لاہسی۔ اللہ جانے چوکھی زندگی باقی پئی اے۔ جے میں جپدی مر گئی آں تاں سر دا سائیں کون سڈیسی؟ ہاں، واہ بھئی۔ قیدی بن کے رہنا پمسی گھر دی چار دیواری اندر۔ بوہے پار تاں ویکھن دور اے، لت وی باہر نہ اپڑے تیری۔ واہ بھئی واہ۔ جو وی کرنا ای گھر اچ کرنا ای، ویکھیں ساڈی عزت اتے تیرے ناں دی لیک نہ لگے۔ شاباش۔ تے حالے 16واں سال وی پورا نہیں ہوندا تے گھر اچ دھی دا ہسن کھیڈن، لباں اتے سرخی لاون، وینی وچ چوڑی کھڑکاون، جٹ تے کان وی ساہندا کوئی نہیں۔ پتر تاں وڈے ہو کے پیو دا حصہ بندے ہن۔ دھیاں کولوں کجھ نہیں ہوندا۔ دھیاں گاواں اللہ دیاں، جیہدے ہتھیں رسی آئی اسے قلعے اتے بسدیاں۔ اچھا۔ جیہدے ہتھیں رسی آئی، اسے قلعے اتے بنھی۔ امی ویکھیں ریشمی جوڑا میرے نال دی ہانن دا۔ کیڈا سوہنا پھبدا بیٹھا س۔ امی میرے سوٹ ول ویکھیں۔ پچھلے سال سوایا ہاموں، ہر شادی تے ایہو پا کے صبراں دی میں سرخی لائی۔ واہ، واہ بھائی واہ۔ ربا ہکو عرضی اے موں، جے توں منن جوگی سمجھیں۔ پیو دے حصے دی جو ونڈ اے، اوہنوں ادھا ادھا کر چا۔ جے پتراں دے دو دو بندن، دھیاں دے وی دو دو۔ واہ بھائی واہ۔ اج ماں دیہاڑ آہی، تے صرف چند اشعار صرف ماں دے حوالے نال کہ اج میں جگنو چھہ کے رناں۔ ہاں۔ اج میں جگنو چھہ کے رناں، ماں دے پیریں بہہ کے رناں۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ دکھ ہن رہ نہیں میرے وس اچ، ماں نوں ایہہ گل کہہ کے۔ کہہ کے۔ واہ جی واہ۔ توں تاں دے گئی ہجر وچھوڑا، میں تاں پچھوں سہہ کے رناں۔ واہ۔ ایہہ جیہا بختاں دھکا دتا ہے، منہ دے بھاری ڈھہہ کے رناں۔ واہ، واہ، واہ۔ پانی سر توں تار ہویا تے میں پانی وچ لہہ کے رناں۔ اچھا۔ ماواں جلدی ماریا نہ کر، رب نوں ایہہ گل کہہ کے۔ بھائی، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔